دنیا عدالت میں تیرا نام رہے گا، فاروق تیرے نام سے اسلام رہے گا۔ دنیا عدالت میں تیرا نام رہے گا، فاروق تیرے نام سے اسلام رہے گا۔ عمر مراد نبی ہے، عمر دماد علی ہے، عمر مراد نبی ہے، عمر دماد علی ہے، عمر مراد نبی ہے، عمر دماد علی۔ ذرا مل کے ماشاءاللہ۔ عمر مراد نبی ہے، عمر دماد علی ہے، عمر مراد نبی ہے، عمر دماد علی ہے۔ تاہیں تے دم دم نال عمر دے رکھدا پیار سنی ہے، عمر مراد نبی ہے، عمر دماد علی۔ نعرہ تکبیر نبی ہے، عمر دماد علی ہے۔ جنو پاک صدیق دا در مدنی، جنو بعد صدیق، جنو بعد صدیق دا در مدنی، تو بکری شان ملے ہے، عمر مراد نبی ہے، عمر دماد علی، عمر دماد علی۔ جنو بعد صدیق دا در مدنی، جنو بعد صدیق، بعد صدیق دا در مدنی، تو بکری شان ملی ہے، عمر مراد نبی ہے، عمر دماد۔ آقا نوحن انتظارا، آقا نوحن جیلم والو، آقا نوحن انتظارا، عمر دے آوے اون بہارا۔ آقا نوحن انتظارا، آقا نوحن انتظارا، عمر دے آوے اون بہارا، اون بہارا، عمر دے آوے اون بہارا، اون بہارا۔ آئے قدماں وچ آ کے رو رو یار دے قدماں وچ کرو معاف جڑی گزری ہے، عمر مراد نبی ہے، عمر دماد۔ آمد ہوئیے ہو کے ہل گئے، آمد ہوئیے ہو کے ہل گئے، بیت اللہ دے اج در کھل گئے۔ آمد ہوئیے ہو کے ہل گئے، آمد ہوئیے ہو کے ہل گئے، بیت اللہ دے اج در کھل گئے، اج در کھل گئے، بیت اللہ دے اج در کھل گئے، اج در کھل گئے۔ سن گرداں عمر جرار دیاں سب کافر مشرک ہن رل گئے، سن گرداں عمر جرار دیاں سب کافر مشرک ہن رل گئے، سن گرداں عمر جرار دیاں سب کافر مشرک ہن رل گئے۔ اج پہلی مرتبہ کعبے وچ، اج پہلی مرتبہ ماشاءاللہ، اج پہلی مرتبہ کعبے وچ، اج پہلی مرتبہ، پہلی مرتبہ کعبے وچ ون سب نے نماز پڑھی ہے، عمر ماشاءاللہ۔ کرنا عدالت جس ناتے تے او سائیدہ ابن خطاب جنو منگ منگ کے حق پاک کو لیا آپ رسول
قبول جناب ارے عمر تے ٹوٹ گئی کمر فتھی آیا عمر تے ٹوٹ گئی کمر ملنگاں دی تے لیا اسلام شبابے جنو طاہر پاک رسول کولوں فاروق دے مل القابے اج پہلی مرتبہ کعبے وچ اج پہلی مرتبہ کعبے وچ ون سب نے نماز پڑھی اے عمر مراد نبی شیعہ ملنگ میں گل کرنا چاہنا سینے تے ہاتھ رکھ کے گل سن بیٹھے ہو میں نہ میرے عمر دے آون تو پہلے علی موجود ہا بولو بولو چلو میں گل کرے ماشاءاللہ میرا پاک علی سنیا دا پیر علی آپ موجود تم شجاع منے نہ تے سنی بھی شجاع مندا ہے لیکن پہلی نماز میرے عمر نے ان کے کعبے نبی نو پڑھائی آپ ذرا سبحان اللہ تے پھر میں امت نو شجاعاں دا بہادر کیوں نہ آکھاں شجاع لوگاں دا شہنشاہ کیوں نہ آکھاں کنا دا بڑا شجاع تے بہادر میرا عمر آپ ذرا سبحان اللہ بامی علی موجود لیکن ثابت نماز نبی نے نہیں پڑھی نہ پڑھی جا سکی عمر تیری شجاعت کو قربان چوک چان کے اعلان کردا ہے کفروں میدان تاج میں محمد دا غلام بن چکا تیرا دین مقید دسدا ہے تے جے چاہنا جلد رہائی تیرے دین دا چرچا ہر جا ہووے تے تو منگنا عمر الہی جدوں کفر دیاں آدیاں اے شرک دیاں آدیاں سر چڑھائیاں میرے نبی نے دست ہو کے بارگاہ عزت دے اندر دعا دے ہاتھ دراز کیتن آکھیا مولا تے اپنے نام دا چرچا چاہنا تے مینوں عمر عطا فرما دے تیرا دین مقید دسدا ہے تے جے چاہنا جلد رہائی سبحان اللہ تیرے دین دا چرچا ہر جا ہووے تے تو منگنا عمر الہی پھر خالق کائنات نے فرمایا میرا پیغمبر اگر عمر آ جاوے تو کر کی سکتا ہے پیغمبر نے آکھیا مولا میرے آقا نے آکھیا کہ فارس بولا عمر آ جاوے تا مینوں یقین ہے فارس شام روم ایران اتے اوے کر سکتا ہے عمر چڑھائی تیرا کعبہ ہے بت خانہ طاہر کر سکتا ہے عمر صفائی اج پہلی مرتبہ کعبے وچ اج پہلی مرتبہ کعبے وچ ون سب نے نماز پڑھی اے عمر مراد نبی ہے عمر دماد علی مل کیا کو ذرا سبحان اللہ نبی ہے عمر دماد علی ہے جن بعد صدیق دا در مدنی جن بعد صدیق دا در مدنی تو بکری شان ملی ہے عمر مراد نبی ہے عمر دماد علی عمر دا ہویا تخت نشین آپ ذرا سبحان اللہ تسی جنم والو اس سال ستے نظر آندے ہو جڑے سو گئے ہو ہاتھ کھڑے کرو مارا کہ عمر دا ہویا توجہ بھائی عمر دا ہویا تخت نشین پھلیا پھلیا رب دا دین دا ہویا تخت نشین عمر دا ہویا تخت نشین پھلیا پھلیا رب دا دین رب دا دین پھلیا پھلیا رب دا دین رب دا دین پیدم عدل انصاف دیاں اج کوئی نہیں لبدا غمگین پیدم عدل انصاف دیاں اج کوئی نہیں لبدا غمگین پیدم عدل آکھو با عمر کوئی نہیں لبدا با عمر پیدم عدل انصاف دیاں اج کوئی نہیں لبدا غمگین جد دور دے وچ ایک گھاٹ میں نہ جد دور دے وچ
ایک گھاٹو تو جد دور دے ایک گھاٹی تو جد دور دے ایک گھاٹی تو جد دور دے دور دے ایک گھاٹی تو پیتا پانی شی بکریے عمر جد دور دے ایک گھاٹی تو جد دور دے ایک گھاٹی تو پیتا پانی شی بکریے عمر مراد نبی ہے عمر دماد علی تو جو فرما بھائی حق نے گئے ٹھیک ہے بیٹھے ماشاءاللہ میں کہہ رہا کہ نوکر دی جا آئیے باری خود پیا چل دائے بن کے مہاری نوکر دی جا آئیے باری خود پیا چل دائے بن کے مہاری خود پیا چل دائے بن کے مہارے ہوئی عقل حیران یہودیاں دی ہے عجب عمر دے سردار ہوئے عقل حیران یہودیاں دی ہے عجب عمر دے سردار ہوئے عقل حیران یہودیاں دی ہے عجب عمر دے سردار پہلے کلمہ پڑھ کے عمر دیت پہلے کلمہ پڑھ کے عمر پہلے کلمہ پڑھ کے عمر دیت رکھی چابیاں دی گٹھلیے عمر پہلے کلمہ پڑھ کے عمر دیت پہلے کلمہ پڑھ کے عمر دیت رکھی چابیاں دی گٹھلیے عمر مراد نبی ہے عمر دماد علی عمر نو ملیا روب الہی ملنگج بھی من دئی آپ ملنگج بھی مننا پائے گا چونکہ عمر دے غلام موجود ہیں آپ سبحان اللہ عمر دے غلام موجود ہیں کرش کر دے ٹھیک ہے نا بوٹی بوٹی کا دے سنا پہ انشاءاللہ وقت آمن دے آکو ٹائم تے آمن دے اے بازار نے ملنگ نلب سی انشاءاللہ اے فاروق دے غلام موجود ہیں سارا ملک عمر دے غلام دا اس وقت میں نہ کہ عمر نو ملیا روب الہی آج تائیں پہن درد سبائی عمر نو ملیا روب الہی عمر نو ملیا روب الہی آج تائیں پہن درد سبائی آج تائیں پہن درد سبائی ٹوٹ زور کرے شاہ دوراں دے اس شہن شاہ دی کمر نوائی ٹوٹ زور کرے شاہ دوراں دے اس شہن شاہ دی کمر نوائی ٹوٹ زور کرے شاہ دوراں دے اس شہن شاہ دی کمر نوائی ون پچھ ایران دے بھنگیاں تو پچھو ایران دے ملنگاں تو انہاں دا کیڑا حشر ہویا تے مینوں فکر ہے مت تیرا حشر بھی ہوے نہیں سمجھے گل دی جڑا تیرے بابے تے داد دا حشر ہویا اور مت تیرا وہ حشر ہوے فکر اس وقت آنا ون پچھ ایران دے بھنگیا تو ون پچھ ایران دے بھنگیا او پچھ ایران دے بھنگیا تو کیویں مار عمر دی پئیے عمر مراد بلکہ زندہ باد زندہ باد تے پھر زندہ باد
ہاں بھائی توجہ فرما ماشاءاللہ. تے پھر اے ہو جے عمر دے پروانے، اوے توجہ کرو، تے پھر اے ہو جے عمر دے شہدائی، اے ہو جے جنونی سنی بنگی صاحب عقل دے ناخن لائے تے اے فتنہ چھڑ دے، ورنہ اے جنونی تنوں چھڑ دے، آنکھوں نہیں چھڑ دے. اس وقت میں پیانا میں شیر پڑھدا نعرہ تکبیر کتے اثر کو میں اس وقت پیانا ونج پچ ایران دے بنگیا تو ونج پچ ایران دے بنگیا تو کیویں مار عمر دی پئیے عمر مراد نبی ہے عمر دماد علی ہے آپ ذرا سبحان اللہ عمر دماد. میں آدھا کے ماریا درا زلزلے رک گئے تاریخ دان اور علماء حضرات. مادہ کے ماریا درا بولو زلزلے مادہ عمر تری شجاعت تو قربان تری کرامت آنا کے ماریا درا زلزلے رک گئے شیر جنگل دے قدمی جھک گئے زلزلے رک گئے ماریا درا زلزلے رک گئے شیر جنگل دے قدمی جھک گئے شیر جنگل دے قدمی جھک گئے ہویا حکمت چل پے او دریا جڑے شرک دے چس تو ہن سک گئے ہویا حکمت چل پے آکو ذرا سبحان اللہ بھائی چس تو ہن سک گئے ہویا حکمت چل پے او دریا جڑے شرک دے چس تو ہن سک گئے نہیں اج تائیں فرق روانی وچ نہیں اج تائیں فاروق ربانی نہیں اج تائیں. اس شیر دے اندر میں اپنے فاروق دے ترائے کارنامے پیش کر گیا. کوئی سمجھ آئی نہیں؟ مطالعہ کیتا کرو. ترائے کارنامے پیش کر گیا. آخری کارنامہ اے نہیں اج تائیں فاروق ربانی نہیں اج تائیں فاروق ربانی وچ لکھیے گئی عمر چٹھیے عمر مراد نبی ہے عمر دماد علی ہے. کفار بدر دے قیدی قیدوں کے محمد دربار چائے حق نے گئے تے میرے آقا چکے رحمت للعالمین. آپ رحمت للعالمین میرے پیغمبر نے فرمایا سارے صاحب نو کے خیال ہے تہاڈا آزاد کر دیواں یا نہ کر دیواں. سارے صاحب نے مشورہ کیتا کہ آزاد کر جس لائے کے آزاد کر دیو تے آخرت واری آئی فاروق اعظم دی. آپ سرا سبحان اللہ. میرے آقا نے پوچھا تے پوچھ کیا کیا میرا عمر تیری کیا رائے ہے ایک کافر چھوڑ دیوائیں یا نہ چھوڑ دیوئے. عمر غیرت چاہ آکو عمر دی غیرت جوش آ گئی. عمر نے آخیا میرا مشورہ ایو ہے ویسے جناب دا فرمان بجا جناب دا فیصلہ سے رکھا تے مگر میرا فیصلہ اگر مطلب منظور ہوندا ہوئے تو میرا فیصلہ ایو ہے کہ اپنے رشتے توڑو اپنے رشتے توڑو بدر دے قیدی مول نہ چھوڑو بدر دے قیدی مول نہ چھوڑو اب نظر نہ دشمن عربی دا ان کافر دی گردن توڑو اب نظر نہ دشمن عربی دا ان کافر دی گردن توڑو اب نظر نہ دشمن عربی دا ان کافر دی گردن توڑو اب نظر نہ دشمن عربی دا ان کافر دی گردن توڑو. آپ پڑھ قرآن دے برکیاں آپ پڑھ قرآن آج بھی گواہ ہے عمر دے حق دے اندر میں نہ کیا پڑھ قرآن دے برکیاں پڑھ قرآن دے برکیاں پڑھ قرآن دے برکیاں آئی جتا عید بہیے عمر مراد نبی.
اور جیلوں والو ہوں میں ملنگ دے کالے منہ تے تماچا مارا مارا کہ نہیں مارا ہولے ہول مارا چھک کے مارا بے گرا مارا گردا مارا سچ سچ مارا سچ دا آکو سچ مارا سچ دی ٹھیک ہے نا دلائل دے نال آکو ہاں میں کہا کہ انہی کے مطلب کی کہہ رہا ہوں ہن شیر پڑھدا تے ملنگ نو آنا تردید کر ملنگ نو میں آدا کہ ابن علی تے بوے سانے ابن علی تے بوے سانے ابن علی تے بوے سانے شہر بنو دا کر گیا دانے شہر بنو دا کر گیا دانے کر سب نہ حسین دے محسن تے کتا عمر نے کیڑا نقصان کر سب حسین دے محسن تے کتا عمر نے کیڑا نقصان کر سب نہ حسین دے محسن تے کتا عمر نے کیڑا نقصان کرے روز تبرے دھویں تے شالا دھویں تے مرے آخو آمین شالا دھویں وچ مد ہو کے مرے نا مرادا مادا کرے روز تبرے دھویں تے کرے روز تبرے دھویں تے بد شکل بھنگی چرسیے عمر مراد نبی نبی دے امت ریت دا منصف بادشاہ آج دنیا چھوڑ رہے آج دنیا تے طاہر مندر کشی کردا ہے کہ میرے امت ٹریا کیویں تے پھر نبی دے کٹے سٹا کیویں ذوق وچ بیٹھے ہو نا جیلوں والو طاہر مندر کشی کردا ہے کہ ظالم لائی ضرب شدید ظالم لائی ظالم لائی ضرب شدید ممبر نبی تے ہو شہید ممبر نبی تے ہو بلکہ یکم محرم ہو شہید محرم ہو شہید گیا تر غم خار یتیمان دا اج ہر ایک دے پر نم دی دے گیا تر غم خار یتیمان دا اج ہر ایک دی پر نم دی دے گیا تر غم خار یتیمان دا اج ہر ایک دی پر نم دی دے ستا ان محبوب دے کول عمر توجہ فرما بھائی ستا ان محبوب دے کول عمر ستا ان محبوب دے کول عمر ستا ان محبوب دے کول عمر جویں پھل دے نال کلیے عمر ماشاء ستا ان محبوب دے کول عمر ستا ان محبوب دے کول عمر جویں پھل دے نال کلیے جویں پھل دے نال کلیے جویں پھل دے نال کلیے عمر مراد نبی آخری شعر بھائی آخری شعر جنم والو میں کہہ رہا کہ طاہر نوکر عمر دے دردا بلکہ آخر کے قاضی نوکر عمر دے توسوی نوکر عمر دے خدا میں نوکر عمر دے دردا جہلوی نوکر جنگوی نوکر پاکستانی نوکر اس وقت آنا کہ طاہر نوکر عمر دے دردا طاہر نوکر عمر دے دردا خوف نہیں کوئی قبر حشردہ خوف نہیں کوئی قبر حشردہ ہر شہر تے گلی گلی بدا عمر دی نغمہ سرائی کردہ ہر شہر تے گلی گلی بدا عمر دی نغمہ سرائی کردہ ہر شہر تے گلی گلی ہر شہر تے گلی گلی بدا عمر دی نغمہ سرائی کردہ ممنون میں اس مال
مالک دا ممنون ہمیں اس مالک دا ممنون ہمیں اس مالک دا دے بخشی نات گریے عمر مراد نبی ہے عمر دماد علی ہے ممنون ہمیں اس مالک دا ممنون ہمیں اس مالک دا دے بخشی نات گریے دے بخشی نات گریے عمر مراد نبی ہے عمر دماد علی ہے عمر مراد نبی ہے عمر دماد علی ہے تاہی تے دم دم نال عمر دے رکھتا پیار سنیے عمر مراد نبی